فرمایا نہیں کوئی تو تم ہی بلا ڈیر سارا مصائب چھوڑ کے قریب تو سطر شروع کرن لگا امام خط لکھیا سید ابن عبداللہ نو جاؤں دے حوالے کیتا لے کے ٹر پیا فرمایا وہیں سعید تک پہنچا بسرے لے کے جاؤں خط آ گیا اے خط سعید ہتھ تے پہنچ گیا در بند کیتا جاؤں دی منتا کردا رہ گیا جاؤں ٹر گیا خط سعید نے ہاں نہ لایا ہویا ٹردا روندا سامنے ضعیف ماں مسلے تے ماں ویکیا دیے روندا جو ہے بلندا نے کون ائی دروازے تے ہم کس کتھوں آیا کربلا تو کس بھیجے رو رو کے آدھے حسین ابن علی بھیجے اس لیے تڑپ گئی آدھے صدق منیا میں تینو آکھے ہی نہ خیر کوئی نہیں کربلا تے حسین کو جوڑ ہے بڑا بھلا ہوئے ہو گئی میرے حصے دی مکان مور نبوت دے سوار حسین بطول دے پتر حسین ہاں اچھا بھائی میرے مرشد قاصد نو اما نہیں باندا او پانی پیوائے اما او پانی نہ پیندا ہن جلدی دے نال مصلے تو اٹھ پئی تے بابا جی کو لا کے ماں سید نو کھلیا دی اج پتہ لگے تیری غیرت مر گئی ہے میرے مرشد حسین دا قاصد تے پانی پیوائے بغیر ڈور چھوڑیا جا سید میں تینو بتری دھارا نہیں بس کریا اس لے قدمہ تے ہاتھ لا کے دے اما مینوں گلے نہ دے میں منت کرتا رہیا او اتے کوثر پیوان والے جنگلاں وچ دس رہے تھوڑا بھلا ہوئے میں ہزار دفعہ کھان رل گئے تھوڑے مزاج کوثر پیمامن والے گل سن کے رونی اچھا ٹر گئے ہاں ٹر گئے آدھا کیا ہے اما خط دے کے پڑھے ہی نہیں انہیں منع کیتا گلی ساڈا خط ہے نہیں کھولنا اکل کل جو نہیں آدھی یہ جڑا رات نو خواب آئے نہ وہ تعبیر تھی ہوں سمجھ آئی اے جڑا انہیں منع کیتا ہے نا خط گلی اچ نہیں پڑھنا ہوں میں نو سمجھ آ گئی ہے خط عام نہیں حسین دا سونا پتر جوانی پہ چڑھتا ہے علی اکبر تھوڑا بھلا ہوئے وہ شادی دیا رتن شادی دے موسم میں انسان نوکر تے کمی سمجھ کے بلایا اس نے ایک لازہ رکو ہے میں تیری بہنا نو بلاوا جلدی دے نال صحیح دی ماں دھیا نو سڈ ماریا بہرام جو علی اکبر دی شادی دا خط آ گیا تری بہن صحیح دیا سامنے ماں مسلے تے سعید ہن خط سنا جڑے ماتم ہی بیٹھے ہو ماتم دی تیاری کر لوے اے بسم اللہ پڑھ کے سعید بابا ساجد شاہ جی خط کھولیا تے پہلی پہلی سطر تے شریفوں لکھی ہویا انا للہ و انا الیہ راجعون تو سنوں ماں سعید دی تڑپ گئی ہے تے جلدی نال بول کے ادیا چپ کر بول تا نو گیا خط حسین دے تے آئے تا موت علی اما گل موت ود گئی آ کیویں فرمایا اگے بھی خط لکھ دیاں تے لکھ دیاں حسین ابن علی اج کوئی ایڈی غربت آ گئی لکھیا سو مینوں حسین ابن فاطمہ تو زہرا تڑا بھلا ہوئے اما پتر جڑے غریب ہوئے خطاں تے ماواں دے راہ نہیں لکھتے میں بسم اللہ کراں گل سن کے رونی ہے اگے پڑھ سعید روندی اکھاں نال بڑی جلدی نال دوائن کرنا چاہنا اگے پڑھ سعید روندی اکھاں نال پڑھنا شروع کیتا سعید میں غریب دا سلام ہوئے سعید میں مدینے کوئی نہ 28 رجب رات لے مٹھو نام کا سارا چھٹ گیا میں کربلا دے ڈراگلے جنگل وچ آ گیا چھین میرے من دریا تو خیمے پٹی گیا ستویں دن میں غریب دا پانی بند ہے نامی چڑھائیے مینو فوجاں دے بدل ویڑ گئے میں تینوں کدی نہ بلاوا میں جاننا ڈھیر ساری بہنی دا کلا پیرا ہے تیریا بہنا جے تیری خوشیاں نہ کیتیاں اس میں کہ کراں تیری سفارش وڈیے جد میں لوہے محفوظ تے ویدا تیرا نام مینوں اکبر دے سنگتیاں چ نظر آ آمنا ہوئی تو میدان دی دیگر غریب کربلا دے پتن تے بہ کے تیرا انتظار کرے سا جے نام میں حسین دا گلا کوئی نہیں بت میدان معاشر ملاقات تلے لکھے سبت سلام اللہ دے حوالے جوانو ماتمیو ہر بندے ہی جان دے روندی اکھ چوں ویرن تھوڑا نظر آندے تری بہن ہی پہ روندیاں سعید ہی ضعیفہ بھی پہ روندی ہے جڑے ویلے خط بند کیتا سنا تے ایک بہن رو کے آدھی ویر مینوں انج لگدا ہے خط دی پچھلے پاسے کوئی گل لکھی ہوئی ہے جڑے ویلے پڑھیا سبت ماں دے مصلے تے مٹھا چماریا آدھے اماں دعا مانگ تیرا پتر تھائی مر ونجے آدھی ایو جی دعا کیوں منگنا ہے آدھے اماں میری اکھ نہ ہوئے نا میں نہ پڑھا لکھا ہوئے سعید بھرا
الحمد لله میں بسم اللہ کرا میری جنا اوکری ماں دی سید وا تھن کیا کرے نیم دیاں لاون واسطے دے باقی میں جاواں میری نوی نوی شادی ہوئی ہے ضعیفہ دی بس وے سید تم جان تے بلری جانی گھوڑا مینو دے تلوار مینو دے اماما مینو دے میں حسین دی مدد نو آپ وینیا ہاتھ بن گیا دے امامے تتر امتحان لے اندر آئے جنگل ہتھیار چائے جنگل لباس پا کے ماں دے کھول آن گیا دے امامے نو ہن دے اجازت آدھی میری دے اجازت یا ذرا ہوں دے کل پوچھ لے جڑی چون دن آدھی تیرے ویڑے آئیے ہن ویکھساں تو کتنا ایک مسائب سن لے نے ٹر پے جدا بیوی دے کمرے چائے کیڑی تھے سہی دی بیوی پلنگ چھوڑ مٹی تے بیٹھی ہوئی ہے روندی پئی ہے پردادار بی بی آئیے جے متھے تے مولی پتی بدھی ہوئی آئیے زخمی پاسے تو ہاتھ چاکے میرے گالے چپائے تے میں نو آدھی آئی میری پیاری نومے صحیح طرح نہ روکے میرے حسین تے اوکھی بن گئی بلاوی میں بسم اللہ کرام میں نو کرم خان جی آخری ستر میں ہزار دفعہ کھان آدھے شکر ہوئے تنو پتہ تلا گیا دیا حق نہیں بندا لیکن میں نہ تلا جدی آپ پہ آوے نے میں نے نہ لئی من دیر سارا مسائب چھوڑ دیتا سید چڑھ پہ گھوڑے تھے نال بیوی ماں سید ایک گنڈ لے آئی جندے چڑھا وجی سونے دے دے وار آئیں آدھی اگر اکبر سیرے پاوے رات سونا دے میں اگر جنگ ہوئے شبیر تو سیر دے چھوڑے وانا مان رب دے حوالے سید گھوڑا دڑا وڑا سرو کھا دے تھا بجوانا ماں تمہیں دڑائیں دے دڑائیں دے چڑھ پہ دیا چگ پہی لو تاپ پہی زمین بجوانا جلوے سید گھوڑے ٹھپے کر برات قدم رکھے ادو لکھا دیا وانا یہ مارو اندے چھوڑا وڑا لکھوے نہیں تو سلیہ دیے جلدی کھا سید گھوڑا دڑا سید گھوڑا تیر کی تے ودو جی دفعہ متھا کن تے مار کیا دیے میں جو پیانیاں گھوڑا بھجا پچھا تے وے کیا دے وقت اتنا رونے کیوں یا دیے کن لا کوئی آواز پیا دے جیلے سید کن لا بچاوے سید